یاد صاحب ہوں آپ کو نعت رسول مکتوب صلی اللہ علیہ وسلم سنائیں. رشی محبت سے اللہم صلی اللہ محمد تسلیما کثیرا کثیرا. کعبے نو آن وسایا کعبے نو آن وسایا میرے محمد نے میرے محمد نے. کعبے نو آن وسایا کعبے نو آن وسایا میرے محمد نے محمد نے. اچے میرے آقا دیا باتاں اچیاں اچے میرے آقا دیا باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں. واقعہ رتبہ پایا میرے محمد نے میرے محمد نے. کعبے نو آن وسایا میرے محمد نے میرے محمد نے. دھیاں نماڑیاں نو مار دے ہیں دھیاں نماڑیاں نو مار دے ہیں زندہ بیچاریاں نو گاڑ دے ہیں. پھر دھیاں دا شان ودھایا دھیاں دا شان ودھایا میرے محمد نے میرے محمد نے. کعبے نو آن وسایا میرے محمد نے میرے محمد نے. شجرہ وی سونے نو سلام کیتا اے شجرہ وی سونے نو سلام کیتا اے. جان چل کے کلام کیتا اے جان چل کے کلام کیتا اے. پھر پتھرانو کلمہ پڑھایا میرے محمد نے میرے محمد نے. کعبے نو آن وسایا کعبے نو آن وسایا میرے محمد نے میرے محمد نے. آخر شیخ کہہ دو ذرا سبحان اللہ. بتاں وچ کعبے دے سجائی کھڑے ہاں بتاں وچ کعبے دے سجائی کھڑے ہاں. بت خانہ کعبے نو بنائی کھڑے ہاں بت خانہ کعبے نو بنائی کھڑے ہاں. پھر کعبے نو کعبہ بنایا کعبے نو کعبہ بنایا میرے محمد نے میرے محمد نے. کعبے نو آن وسایا میرے محمد نے میرے محمد. اور تاریاں دے رنگ میرے اصحاب ہیں جنا پیچھے چلان والے کامیاب ہیں. امت نو سبق پڑھایا میرے محمد نے